قد سما مدینے ردی تقور پیے ویدی تقور پیے جات تو ویسے بھی رہی ہے جات تو ویسے بھی رہی ہے ودی تو اوہ پئیے باد سب مدینے دکھیاں دا گال چئی ون دکھیاں دا گال چئی ون دیوی سونا مدینے ودی تو اوہ پئیے ودی تو اوہ پئیے باد سب مدینے سب مدینے دکھیاں دا گال چئی ون تے وی سونا مدینے ودی تو اوہ پئیے ودی تو اوہ پئیے لکھاں پڑھو نماز پر او سرور کئی نہیں لکھاں پڑھو نماز لکھاں پڑھو نماز پر او سرور کئی نہیں کوئی حکمت تھی بنے سجدہ دا مدینے کوئی ایک تکی بنے سجدہ دا مدینے کوئی ایک تکی بنے گا کوئی ایک تکی بنے گا سجدہ دا مدینے سونے نبی ناراضا کعبہ ڈس سونے نبی ناراضا کعبہ بے شک افضل کعبہ بے شک افضل ملتا خدا مدینے کعبہ بے شک افضل ملتا خدا مدینے کعبہ بے شک افضل ملتا خدا الحمدللہ شاکر بہو کچھ رب دا ٹکڑا الحمدللہ شاکر بہو کچھ رب دا ٹکڑا تندی فکر تا کہنی تندی فکر تا کہنی من دی غذا مدینے تن دی فکر تک ہے نی تن دی فکر تک ہے نی تن دی فکر تک ہے نی من دی غذا مدینے ودی تو پئی یہ بات سب مدینے دکھیاں دا گال چئی ون تے وی سنا